جیل بھرو تحریک، لاہور ہائی کورٹ وچ شاہ محمود دے بیٹے دے بیان تے جج دے ریمارکس تے قہقہے۔ لاہور ہائی کورٹ وچ پی ٹی I دی جیل بھرو تحریک دے دوران گرفتار رہنماواں دی بازیابی تے رہائی لئی دائر درخواست دی سماعت ہوئی، جس دوران عدالت نے درخواست گزار دے وکیل تے استفسار کیتا کہ تسی لوک کیوں پکڑے او؟ ایس تے وکیل درخواست گزار نے کہیا کہ اسی جیل بھرو تحریک شروع کیتی سی۔ جسٹس شہرام نے وکیل دے نال مکالمہ کیتا کہ تسی عدالتاں دے نال کیوں کھیل کھیل رہے او؟ ایس تے وکیل نے کہیا ہے کہ ایہہ علامتی گرفتاریاں سن، اسی ضمانت نہیں منگ رہے، ایہناں دے حقوق دے تحفظ لئی عدالت آئے ہاں۔ درخواست گزار دے وکیل دے موقف تے عدالت وچ قہقہے لگے۔ سماعت دے موقع تے شاہ محمود قریشی دے بیٹے زین قریشی وی عدالت وچ پیش ہوئے تے اپنے بیان وچ کہیا ہے کہ مینوں گرفتار نہیں کیتا گیا، لیکن میرے والد نوں گرفتار کر لتا گیا ہے۔ مینوں ایہناں نال ملاقات نہیں کرن دے رہے۔ شاہ محمود دے بیٹے دے موقف تے جسٹس شہرام نے کہیا ہے کہ جتھے دفعہ 144 ہے، اوتھے چلے جاؤ، تہانوں وی پکڑ لیا جائے گا تے ملاقات وی ہو جائے گی۔ جسٹس شہرام دے ریمارکس تے کمرہ عدالت قہقہیاں نال گونج اٹھا۔ جیل بھرو تحریک، اج پنڈی دے کمیٹی چوک تے گرفتاریاں دیاں گے۔ پی ٹی I رہنماواں دے ہمراہ پریس کانفرنس وچ شیخ رشید نے کہیا ہے کہ جیل بھرو تحریک دے سلسلے وچ اج پنڈی دے کمیٹی چوک وچ گرفتاریاں دیاں گے، جیہدے وچ چھ ایم این ایز تے 14 ایم پی ایز پہلے گرفتاریاں دین گے۔ ایہناں نے کہیا ہے کہ عامر کیانی ساریاں نالوں پہلے گرفتاری دین گے۔ شیخ رشید دا کہنا سی کہ پاکستان لئی اگلے 72 گھنٹے اہم نیں، کسے دا پیو وی الیکشن نہیں روک سکدا۔ جیل بھرو تحریک ختم تے ضمانت کراؤ تحریک شروع ہو چکی ہے۔ جیل بھرو تحریک تے اپنے ردعمل تے امیر مقام دا کہنا سی کہ عمران نیازی صرف جیب بھر سکدا ہے، جیل نہیں بھر سکدا۔ جیل بھرن دیاں بھڑکاں تے فوراً رونے تے رہا کرو تے بیماراں دی منتاں تے بدل گئیاں۔ پولیس ہر روز زمان پارک دے باہر جیل بھرو تحریک دا اعلان کرے۔ امیر مقام نے کہیا ہے کہ سوات وچ محمود خان دے گھر دے باہر جیل بھرو دی دعوت دتی جا رہی ہے، لیکن اوہ گھر توں باہر نہیں نکل رہے۔ عمران لئی جان حاضر ہون دے دعویدار جیل جان دے خوف توں نٹھ چلے نیں۔ پی ٹی I دے دیگر رہنما پلستر نیازی دی طرح بیماریاں دے پچھے چھپ رہے نیں۔ جج ججز ساڈی حدود وچ داخل ہون گے تے اسی وی سوال اٹھاواں گے۔ قومی اسمبلی وچ پالیسی بیان تے اظہار خیال کردے ہوئے وزیر دفاع خواجہ آصف نے کہیا ہے کہ سپریم کورٹ دی جانب توں سو موٹو کیس دے متعلق کجھ سوالات اٹھائے گئے۔ ایس دے اثرات موجودہ حالات دے نال مستقبل تے وی منفی پڑ سکدے نیں۔ پورا سپریم کورٹ بیٹھ کے اس مسئلے دا حل تلاش کرے، مختلف فریق توں پچھے تے ایسا حل دوے جو آن والے وقت وچ آب حیات ہوئے۔ ایہناں نے کہیا ہے کہ نواز شریف دی حکومت ختم کر کے زیادتی کیتی گئی۔ میں اپنی حدود کراس کرنا نہیں چاہندا، میں تنقید کرنا نہیں چاہندا۔ اچھی گل ایہہ ہے کہ نو رکنی بینچ بنایا گیا ہے۔ ایہہ فیصلہ نو ججز نہیں بلکہ فل کورٹ نوں سننا چاہیدا ہے۔ پوری کورٹ فریقین نوں سن کے فیصلہ کرے۔ پوری قوم عدالتی فیصلیاں وچ متاثر ہوندی ہے۔ خواجہ آصف دے مطابق، پچھنا چاہندا ہاں کہ اک شکایت رہندی ہے کہ پارلیمنٹیرینز ججز دا نام لے کے تنقید کردے رہندے نیں۔ کجھ ججز تے تنقید کیتی جاندی ہے تے کجھ تے کیوں نہیں کیتی جاندی؟ جسٹس ثاقب تے جسٹس کھوسہ تے تنقید ہوندی ہے تے جسٹس ناصر الملک تے کیوں نہیں ہوندی؟ ایہہ سوال عدلیہ لئی ہے کہ آخر ایسا کیوں ہے؟ جدوں ججز ساڈی حدود وچ داخل ہون گے تے اسی وی سوال اٹھاواں گے۔ ایہناں نے مزید کہیا ہے کہ اک سوال تے ایہہ وی چکیا گیا ہے کہ دو اسمبلیاں دی تحلیل درست ہوئی یا نہیں۔ آئین نوں ری رائٹ کرنا عدلیہ دا کم نہیں۔ جیویں آرٹیکل 63 نوں ری رائٹ کیتا گیا، ایہہ ایس دے اثرات نیں۔ رانا ثناء اللہ دے وارنٹ گرفتاری جاری، 7 مارچ نوں گرفتار کر کے پیش کرن دا حکم۔ انسداد دہشت گردی دی عدالت نے گجرات دے تھانہ انڈسٹریل اچ رانا ثناء اللہ دے خلاف درج اک مقدمے اچ وفاقی وزیر داخلہ دے قابل ضمانت وارنٹ گرفتاری جاری کیتے تے پولیس نوں ایہناں دے 7 مارچ نوں گرفتار کر کے پیش کرن دا حکم دتا۔ رانا ثناء اللہ دے خلاف 5 اگست 2022 نوں ق لیگ دے مقامی رہنما شاہکاز اسلم دی مدعیت اچ انسداد دہشت گردی دی دفعات دے تحت مقدمہ درج کیتا گیا سی، جیہدے اچ ایہدے تے چیف سیکرٹری تے اہل خانہ نوں جان توں مارن دی دھمکیاں دین دا الزام عائد کیتا گیا۔ گجرات پولیس نے مقدمے نوں خارج کر کے اخراجات رپورٹ عدالت وچ جمع کرائی سی، جس تے عدالت نے پولیس دی رپورٹ نوں خارج کردے ہوئے ملزم دے قابل ضمانت وارنٹ گرفتاری جاری کیتے۔ عدالت نے تفتیشی افسر، متعلقہ ڈی ایس پی تے ایس پی انویسٹی گیشن نوں شوکاز نوٹس جاری کردے ہوئے 7 مارچ نوں ذاتی حیثیت وچ پیش ہون دا وی حکم دتا ہے۔